مخصوص علاقیاں دی طرف حضرات مخصوص خاندانہ دی طرف آئے نے نبی پاک علیہ السلام آئے نے اللہ پاک نے اعلان فرما دیتا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا نبی پاک علیہ السلام سارے واسطے رسول بن کے آئے نے اور کائنات دے اندر اگر کوئی میرے نبی نو رسول نہیں منے گا نبی پاک علیہ السلام تے ایمان لے کے نہیں آئے گا وہ بندہ فلاح نہیں پا سکتا وہ بندہ کامیاب نہیں ہو سکتا اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا الم یجدک یتیما فآویٰ سونیا تسی یتیم پیدا ہوئے تھے میں تانوں جگہ عطا فرمائی حضرات نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے کے نہیں آئے اللہ پاک نے باپ دا سایہ سر تو اٹھا لیا وے نبی پاک علیہ السلام تھوڑی جی ہوش سنبھلیے اللہ پاک نے ماں دا سایہ بھی سر تو اٹھا لیا نبی پاک علیہ السلام اپنے دادا دی آغوش کے اندر آئے نے اللہ پاک نے دادے دا سایہ بھی سر تو اٹھا لیا وے اللہ پاک دسنا چاہتے نے کسے دی پرورش دا باپ کر داوے کسے دی پرورش دی ماں کر دیے اور کسے دی پرورش او دا دادا کر داوے اور کسی بچے دی پرورش او دے رشتہ دار کر دینے اللہ پاک فرما رہے نے الم یجدک یتیما فآویٰ حضرات درد کر رہا وا میرے تے تاڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اگر پرورش کیتی ہے تیرا برحمان نے کیتی ہے حضرات درد کر رہا وا اس نبی دا میں تے تسی کلمہ پڑھیا وے نبی پاک علیہ السلام حضرت ابو طالب دے گھر دے اندر آئے نے حضرت ابو طالب اپنی بیوی فاطمہ نو کہندے نے اے فاطمہ اے جڑا میرا بھتیجا وے اے دے باپ دا سایہ اے دے سر تے کوئی نہیں اے دی ماں دا سایہ اے دے سر تے کوئی نہیں اے دا خیال رکھیا کر اینوں نہلایا کر یہ دا خیال رکھیا کر حضرات درد کر رہا حضرت ابو طالب دی بیوی کہندی ہے چنگا تسی مینوں یاد کروا دتا وے میں تانوں دسنا چاہ رہی سا میں تانوں دسنا سی جدوں بھی میں اس بچے نوں نہلان دا ارادہ کرنی آ پتہ نہیں کوئی آ کے پہلے نہلا جاندا وے میں سرما پان دا ارادہ کرنی آ پہلے سرما پیا ہوندا وے حضرات انہوں کی بتاوے نبی پاک علیہ السلام دی پرورش جڑا کر رہا وے رب رحمان کر رہا وے حضرات درد کر رہا وے اللہ پاک نے اپنے محبوب لو بڑیاں شانہ عطا فرمایا غار حراء کے اندر جدو پہلی وحی آئی ہے جبریل علیہ السلام وحی لے کے آمدے نے کہندے نے پڑھی اقرا بسم ربک الذی خلق نبی پاک علیہ السلام فرماندے نے ما انا بقارئ میں پڑھ نہیں سکتا اقرا کیا پڑھو آکھیا میں پڑھ نہیں سکتا پھر کیا اقرا بسم ربک الذی خلق اس رب دے نام تو پڑھو جس رب نے پیدا کیتا وے خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم آنا میرے مسلمان ویرا جو میں دسنا جا رہا ہوں اے نبی پاک علیہ السلام
آخری نبی نے اور اللہ پاک نے جڑا قرآن ہے اس دا ذمہ خود لے آوے جب تک دنیا رہے گی قرآن پڑھیا جائے گا اللہ پاک نے قرآن دی ذمہ داری بھی خود لئی ہے حضرات درد کر رہے ہیں میں خود ذمہ داری اللہ پاک نے لئی ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ پاک نے قرآن کی ذمہ داری خود لئیے حضرات اللہ پاک فرماندے نے پوری دنیا دے لوگ رل کے بھی اس کے اندر زبر زیر دا ایک نقطے دا فرق بھی نہیں پا سکتے حضرات درد کر رہے ہیں نبی پاک علیہ السلام آئے نے جس انداز نال آقا آئے نے اس انداز نال کوئی بھی نبی نہیں آیا اللہ تورات تو نازل کی تھی کئی سال گزرے تورات بدل دیتی گئی اللہ تو انجیل نازل کی تھی انجیل نوی بدل دیتا گیا اللہ تو زبور نازل کی تھی زبور نوی بدل دیتا گیا اللہ تو صحیفے نازل فرمائے صحیفے نوی بدل دیتا گیا اللہ فرماندے نے اے جڑا قرآن اے دی ذمہ داری میں خود لئیے اس نو کوئی بدل نہیں سکتا اس نو کوئی تبدیل نہیں کر سکتا اس کے اندر کوئی چینجنگ نہیں کر سکتا حضرات درد کر رہے ہیں قرآن میرے تاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہویا وے حضرات قرآن دی ذمہ داری اللہ پاک نے خود لئیے جس طرح قرآن ساریاں کتاباں جو آلا وے اسی طرح جس نبی تے قرآن نازل ہویا وے او نبی بھی ساریاں نبیاں تو آلاوے اللہ فرماندے نے قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا نبی پاک علیہ السلام سارے آواز سے نبی بن کے آئے سارے آواز سے رسول بن کے آئے حضرات توجہ میرے وال رکھو جے محمد تو پہلا جو بھی نبی آیا وقو وق کو مان مولا پہنچایا اور کوئی اس بستی آیا کوئی اس بستی آیا جدا جدا کو مان آگے ڈرایا پر محمد نبی ہویا ساری زمین دا لقب پایا رحمت للعالمین دا وما ارسلناک الا رحمت للعالمین حضرات درد کر رہے ہیں جس انداز نال کالی کملی والے آئے نے حضرات اس انداز نال کسے بھی کوئی بھی نبی دنیا دے نہیں آیا اللہ پاک دا قرآن ایک اور مقام دے اعلان فرما رہا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین طرح کتاب آخری کتاب ہے قرآن آخری کتاب ہے اسی طرح نبی پاک علیہ السلام میں آخری نبی نے جتنے بھی نبی آئے نے اللہ پاک نے انہوں نے نبوت والا تاج پہنایا وے جس نبی دا میں تے تسی کلمہ پڑھیا وے اے ایسے نبی نے اللہ پاک نے انہوں دو تاج پہنائے نے ایک نبوت دا تاج پہنایا وے ایک ختم نبوت دا تاج پہنایا وے ایک نبوت دا تاج پہنایا وے اور دوسرا ختم نبوت دا تاج عطا فرمایا وے حضرات درد کر رہا ہوں ساڑی محبت ساڑا پیار اے میں تمہید بن رہا ہوں میں اپنے اصل موضوع دی طرف جا رہا ہوں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں
سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچے ستاں فلکاں نو چیر جا بار پہنچے مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا جانا دی رحمت کہا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر وانگو کڑی کر کے آسمان وال تیر وانگو چن دو ٹکڑے کر کے وکھا کوئی نہیں سکدا جانا دی رحمت کہا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا ما کان محمد ابا آدم من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا ہن نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا جانا دی رحمت کہا کوئی نہیں سکدا قرآن پیر جگتے قرآن پیر جگتے جویں برساتی ڈڈیاں دعوے ہزاراں تے پکانے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا ساڈے پیرو مرشدوں نے جس دے بارے اللہ پاک فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا ساڈے پیرو مرشدوں نے جس دے بارے اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا یا ایھا الذین آمنوا سلموا وسلموا تسلیما حضرات درد کر رہا وا ساڈے پیرو مرشدوں نے جس سے بارے اللہ پاک فرماندے نے یا ایھا المدثر ساڈے پیرو مرشدوں نے جس سے بارے اللہ فرماندے نے یا ایھا المزمل او قرآن پیر جگتے جویں برساتی ڈڈیاں دعوے ہزاراں پکانے وڈیاں پر روڑاں کلمہ پڑھا کوئی نہیں سکدا جانا دی رحمت کہا کوئی نہیں سکدا حضرات عرض کر رہا وا اللہ پاک نے اپنے محبوب دے بارے اعلان فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا حضرات لوگ کہندے نے جس نبی نو اللہ پاک نے اتنی شان عطا فرمایا نے اس نبی دا جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم لوگ سانو منا نہیں دیندے لوگ ساڈے بارے گلاں کردے نے حضرات درد کر رہا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت دے اندر اختلاف ہے حضرات کسی نے 2 ربیع الاول لکھیا ہوے کسی نے 9 ربیع الاول لکھیا ہوے کسی نے 8 ربیع الاول لکھیا ہوے کسی نے 11 ربیع الاول لکھیا ہوے کسی نے 12 ربیع الاول لکھیا ہوے تے کسی نے 18 ربیع الاول لکھیا ہوے کسی نے رمضان دا مہینہ لکھیا ہوے حضرت شیخ عبد القادر جیلانی نے 10 محرم لکھیا ہوے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت دے اندر اختلاف ہے آقا علیہ الصلوۃ والسلام دی وفات دے اندر پیدائش دے اندر کسی دا کوئی اختلاف نہیں آقا علیہ الصلوۃ
والسلام دی جڑی وفات 12 ربیع الاول والے دن ہوئی ہے۔ حضرات درد کر رہے ہیں، لوگ کہندے نے میلاد کا منکر روتا رہے گا۔ حضرات درد کر رہے ہیں، واقعی جڑا میلاد دا منکر ہے اور روندہ رہے گا۔ جڑا میلاد دا منکر ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت دا منکر ہے، میں کہنا ہے قرآن دا منکر ہے۔ جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت دا منکر ہے وہ حدیث دا منکر ہے۔ حضرات ہن تسی یہ اندازہ لانا وے منکر کون ہے، نبی پاک دی ولادت کو منن والے کون ہے؟ حضرات جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام نوری کہندے نے، جڑے نوری کہندے نے او ولادت دا منکر نے، جڑے نوری کہندے نے اوہی ولادت دے منکر نے۔ اور نوریاں دی ولادت ہوندی میلاد کیا جدو چاہے پیدائش میلاد جیسی پیدائش ہوئی ہوئے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام کو جڑے کہندے نے نور میں نور اللہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نوری نے تے نوریاں دی ولادت نوریاں دی ولادت نہیں ہوندی۔ کوئی بندہ دس سکدا ہے حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام دے والد دا نام کی؟ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام دی والدہ دا نام کی سی؟ کوئی نہیں دس سکدا۔ کیوں؟ نہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام دا والد تے نہ ہی والدہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جڑے نوری مانتے نے وہ یہ نعرہ لگاندے نے میلاد کا منکر روتا رہے گا، یا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نوری کہنا چھڑتے یا ولادت کا نعرہ لانا چھڑتے۔ حضرات اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بشر ماننے ہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے والد دا نام عبداللہ، آپ دی والدہ دا نام آمینہ، اور آپ دے دادا دا نام عبد المطلب، آپ دا خاندان ہاشم۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام بشر نے نوری نہیں تے جڑے نوری منن او ولادت دا انکار بھی وہی کرتے ہیں۔ مشرک بندے دی جڑی عقل ہے نا ماتی ماری ہوتی، سمجھنا نہیں کہ اسی بات کیڑی کر رہے ہیں، ساری بات ہی ساڈے خلاف ہے، ساری بات ہی ساڈے خلاف ہے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت نو جڑے غیر مسلم سن وہ بھی مانتے سن، آقا دی ولادت دا غیر مسلم بھی انکار نہیں کرتے، لیکن آج دا مسلمان کلمہ پڑھنے والا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نوری کہہ کے اللہ دا جز کہہ کے اور امت محمدیہ نو اگر عزت ملی ہے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام کی وجہ تو ملی، شان مقام ملیا وے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام کی وجہ تو ملیا وے۔ اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام نوری ہوندے، فرشتیاں جو آئے ہوندے تو پھر عزت فرشتیاں کی ہونی سی۔ وہ گل کی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ پھر عزت فرشتیاں کی ہونی سی، انج سمجھ لو وہ جس گھر کا ایم پی ایم ایل اے ہوئے اس گھر کی عزت ہوتی ہے، اس گھر والیاں کی عزت ہوتی ہے، اور جس علاقے دا ایم پی ایم ایل اے ہوئے اس علاقے کی عزت ہوتی ہے۔ حضرات امت محمدیہ نو عزت ملی، مقام ملیا، مرتبہ ملیا تو نبی پاک علیہ الصلوۃ والسلام کی وجہ تو ملی۔ یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جڑے نوری مانتے ہیں وہی ولادت دا انکار کرتے ہیں۔ نوریاں دی پیدائش اور بولو پھر میں گل دہران کی، نوریاں دی پیدائش نہیں ہوتی۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جڑا شان دا منکر وہ بھی لانتی، جڑا آقا علیہ الصلوۃ والسلام دے
مقام دا منکر او بھی لانتی حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جڑا وڈے بھرا جنہ سمجھے او بھی لانتی تے جڑا کسے تے الزام لاوے او بھی لانتی او بھی بولو او بھی لانتی اور اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ پاک نے دین مکمل کر دیتا وے دین مکمل ہو گیا وے اللہ پاک نے اسلام نو پسند جانے آوے مسلمانہ واسے حضرات درد کر رہے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام جو دین لے کے آئے نے یہ مکمل ہو گیا وے نہ اس سے اندر وعدہ کیتا جا سکتا وے اور نہ گھاٹا کیتا جا سکتا وے حضرات درد کر رہے ہیں جڑے جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم مناندے نے وہ بھی ساڈے ویر نے وہ بھی قرآن ہے حضرات میں اصلاح کرنا چاہنا یا میں قرآن دی دعوت دینا چاہنا یا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان دی دعوت دینا چاہنا یا حضرات درد کر رہے ہیں اسی آقا دی شان بیان کرنے یا آقا دا مقام بیان کرنے یا آقا دا بچپن بیان کرنے یا آقا دی جوانی بیان کرنے یا آقا دا اخلاق بیان کرنے یا آقا دے معجزات بیان کرنے یا آقا دا معراج بیان کرنے یا حضرات درد کر رہے ہیں آقا دی سیرت بیان کرنے یا لیکن بیان اس طرح کرنے یا جس طرح رب دے قرآن نے بیان کی دیئے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خود بیان کی دیئے حضرات درد کر رہے ہیں اللہ دا قرآن اعلان کر رہے ہیں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اے جڑا دین اسلام مکمل ہو گیا وے کسی بھی جماعت کسی بھی مسلک کسی بھی تنظیم دا کوئی بھی بندہ اس کے اندر نہ تے وعدہ کر سکدا وے نہ تے گھاٹا کر سکدا وے ساڈی دعوت اے وے لوگو آؤ قرآن دی طرف آؤ لوگو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان دی طرف آؤ اسی کہنے یا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا او تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا عرشاں تے رب نے معراج کرایا عرشاں تے رب نے معراج کرایا کل نبیاں نالو شان ودایا او ثانی کوئی نہیں میرے مصطفیٰ دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا عمران دیاں قسماں خدا آپ کھاوے عمران دیاں قسماں خدا آپ کھاوے انگلی پیاری اٹھ جاوے اور ٹوٹے ہو جاندہ چن آسمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا غاراں چمکڑی بنا دے وے جالا غاراں چمکڑی بنا دے وے جالا غاراں چمکڑی بنا دے وے جالا خودو جاندہ رب رکھوالا امول پہ گیا صدیق دے ایمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جڑا شان دا منکر ہے وہ بولو کی ہے اولاد جو تے اللہ دی لعنت ہے حضرات
نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم اے جڑا جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم اے جڑا لفظ ہے نا اے لفظ ہے جڑے احمد رضا خان بریلوی نے بریلویاں دے بانی اونا دی کسی کتاب دے اندروں کوئی بندہ ثابت نہیں کر سکتا کسی کتاب دے اندروں کوئی بندہ ثابت نہیں کر سکتا بلکہ اے جڑا لفظ منانا تے دور دی بات ہے منانا بات دی بات ہے اے جڑا لفظ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم اے کسی بھی حدیث کی کتاب کے اندروں کوئی بندہ ثابت نہیں کر سکتا حضرات میں سوال کرنا چاہنا ہے اگر اے جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم منانا ثواب نیکی ہے دسو اس نیکی دا پتہ اللہ دے رسول نو ہے ایسی کہ نہیں سی اس نیکی دا پتہ اللہ دے رسول نو ہے سی کہ نہیں سی ہے اگر تو کبھی نہیں سی آقا نو پتا تے تیرے نال ساڈی پھر بھی گل نہیں بنتی کیونکہ جڑا بندہ کبھی آقا نو نیکی دا نہیں سی پتا وہ اسلام کو فارغ جے تو کبھی پتا سی پھر میں تیرے کو سوال کرنا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی امت نو دسیا وے کہ نہیں دسیا جے تو کبھی دسیا وے میں سوال کرنا ہے دس کس حدیث کی کتاب کے اندر اے موجود ہے جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہوئے او یار اسی تہاڈی اصلاح کریے اسی تہاڈے کولوں پوچھیے تے اسی گستاخ حضرات اسی بات آقا دی کریے تے اسی گستاخ او تو ثابت کر دے اللہ دی قسم اٹھا کے کہنے ہیں ممبر رسول تے کھڑایا جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم اے لفظ حدیث دی کسی کتاب دے اندروں کوئی بندہ ثابت کر دے انشاءاللہ الرحمن اسی بھی جلوس کٹاں گے اسی بھی اپنی مساجد دے اندر چنڈیاں لگاواں گے اسی بھی اپنے گھر سجاواں گے اسی بھی اپنے بازار سجاواں گے اور جے یارو ثابت نہیں کر سکتے تانوں بھی پتہ کوئی نہیں تے آؤ اپنی اصلاح کریے اے دین اسلام پھر بندے کہندے نے 14 اگست منائی جاندی او کیوں مناؤندے جی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آن دی تانوں خوشی نہیں حضرات 14 اگست منانا 14 اگست منانا اے کوئی نیکی نہیں اے دین اسلام نہیں جے کوئی بندہ اس نو نیکی کہے گا دین اسلام کہے گا تو دلیل دے او دا حق بندا وے تسی جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم مناندے جے نیکی سمجھ کے مناندے جے اس نو دین دا حصہ سمجھ دے جے حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 2 عیداں دا تذکرہ فرمایا 2 عیداں دے بارے عیدین دے بارے حدیثاں دے اندر ذکر ملتا وے لیکن تیسری عید جشن عید میلاد النبی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں ثابت نہیں ایک بندہ کہندا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا میلاد خود منایا وے اپنا میلاد خود منایا وے اسی سوچیا شاید کوئی نہ کوئی دلیل لگی جاوے پوچھیا دس نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا میلاد کنج منایا وے کدوں منایا وے اور بندہ کہندا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہیں پاتی حدیث آقا فرماندے نے میں سوموار والے دن پیدا ہوئے کتنے پیدا ہوئے اب بولتے نہیں سوموار والے دن آقا علیہ الصلوۃ والسلام سوموار دا روزہ رکھتے سن سوموار دا روزہ رکھتے سن
تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا میلاد منایا. میں کہ ہاں تیری بات ٹھیک ہے. آقا علیہ الصلوۃ والسلام واقعی سوموار والے دن پیدا ہوئے. آقا علیہ الصلوۃ والسلام سوموار والے دن روزہ رکھتے سن. سوموار والے دن روزہ رکھتے سن، لیکن تاریخ کے اندر پیدائش کی تاریخ کے اندر اختلاف ہے. آقا علیہ الصلوۃ والسلام سوموار والے دن پیدا ہوئے. آقا روزہ رکھتے سن. دسو تسی کی کرتے جی؟ آقا روزہ رکھتے سن تے تسی کی کرتے جے؟ تسی حلوے پوڑیاں بناندے، لوگاں نو کھواندے اور بازار سجاندے، پنگڑے پاندے، ڈانس کردے. حضرات شہراں دے اندر جا کے تسی دیکھ لو، رقص کیتا جاندا وے، نچیا جاندا وے، گانے آتے ڈھول دے کے، اور نقلی داڑیاں لائیاں جاندیاں نے. بازاراں دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا روزہ مبارک بنایا جاندا وے، اور بازاراں دے اندر مکہ بنایا جاندا وے، اور بیت اللہ بنایا جاندا، مدینہ بنایا جاندا وے. اونا بازاراں دے اندر جنہ بازاراں دے اندر کتے بھی لنگ دے نے، جنہ بازاراں دے اندر گدے بھی لنگ دے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سب تو جڑی گندی چیز ہے وہ بازار نے. سب تو گندی چیز بازار نے. اور کوئی غیر مسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روزے دا خاکہ بنائے اور بیت اللہ دا خاکہ بنا کے اس نو ڈھا دے، ساڈا ضمیر جاگدا وے، سانو غصہ ہوندا وے. اے غیر مسلم بندہ وے، انہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روزے دا خاکہ بنایا اور اس دی توہین کیتی ہے. بیت اللہ دا آئیڈیل بنا کے اس دی توہین کیتی ہے. اور تو کلمہ پڑھ کے میرے نبی دا روزہ بنا کے پھر صبح ڈھا دے، تینوں کوئی شرم نہیں ہوندی، تینوں ذرا برابر خیال نہیں ہوندا؟ غیر مسلم کرن تے اسی انہاں نوں گلاں کریے تے اج تو کلمہ پڑھ کے نبی پاک دے روزے دی توہین کرے تے تو کہے میں محب رسول ہاں، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مکے دی تو توہین کرے، تو کہے میں محب رسول ہاں، اور نقلی داڑھی لا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت دی توہین کرے، تو کہے میں محب رسول ہاں، میں تینوں کیویں عاشق رسول مننا؟ ڈھونا بھی آپ ہے، بنونا بھی آپ ہے، تے گستاخ سانو، گستاخ سانو. میں بات گئی ہے جڑا میلاد دا منکر ہے او واقعی لعنتی ہے، او واقعی لعنتی ہے. یہ بندہ کہتا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سوموار کو روزہ رکھیا، آقا نے میلاد منایا. وہ آقا نے روزہ رکھیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا عید والے دن روزہ ہوتا اور بولتے نہیں جی عید والے دن روزہ. آقا نے فرمایا عید والے دن روزہ شیطان دا ہوندا وے. روزہ کدا ہوندا وے؟ شیطان دا. آقا نے سوموار والے دن روزہ رکھ کے یہ ثابت کر دیتا یہ جڑا دن ہے عید دا دن، وہ سمجھ آ رہی ہے کہ نہیں؟ آقا نے روزہ رکھیا، اپنی جتن ولادت ہوئی اس دن آقا نے روزہ رکھیا. سوموار والے دن آقا نے روزہ رکھیا. جتن روزہ رکھیا جاوے اس دن عید. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے روزہ رکھ کے یہ ثابت کر دیتا ہے یہ عید دا دن نہیں. حضرات عید والے دن روزہ نہیں ہوتا تے تو جشن عید میلاد النبی. اور پھر سارے سمجھدار بیٹھے جے لڑائی جھگڑے والی گل کوئی نہیں، تانوں تشریح والی بات کوئی نہیں. اپنی اصلاح کرنی چاہیے. وہ جڑے مناتے ہیں وہ بھی ساڈے نے، وہ بھی ساڈے نے، وہ سانو گالاں کڈتے ہیں، سانو گستاخ کہندے نے. حقیقت بات ہے ایسی ایسی بکواس ساڈے بارے کرتے ہیں، لیکن پھر بھی اسی انہاں نوں گالاں نہیں کڈتے. اسی ایک بدبخت بندہ وے وہ پتہ کی کہندا وے جے تیرے کولوں کوئی بندہ جشن عید میلاد النبی دے بارے دلیل منگے او دے منہ تے چپیڑ ماری، او دے منہ تے
چپیڑ ماری جڑا دلیل منگے وہ کہن نو اسی بھی عوام نو کہہ سکنے ہیں جڑا چپیڑ مارے وہ دے منہ تے مکہ مار کے دے دند توڑ دویں اسی بھی کہہ سکنے ہیں لیکن اسی عوام دے اندر فتنہ فساد نہیں پھیلانا چاہتے حضرات تاڑے کول گالیاں تاڑے کول ایسیاں لفنگیاں باتاں اسی گالیاں کیوں نکالیے ساڑے کول رب دا قرآن مصطفیٰ دا فرمان حضرات جتے کول قرآن ہوئے آقا دا فرمان ہوئے انہوں دوسری تیسری گال کرنی ضرورت نہیں پھر ایک بندہ کہتا میرے کو اس تو بڑی دلیل ہے جشن عید میلاد النبی چپ کرو میں کیا جشن عید میلاد النبی تسی کیوں مناندے جے اسی ایسو منانے ہیں ابو لہب نے منایا سی کنے منایا سی ابو لہب نے تسی کیوں نہیں مناندے میں کیا اسی ایسو نہیں مناندے کیونکہ ابو بکر نے نہیں سی منایا ابو بکر نے نہیں سی منایا حضرت ابو بکر دے دور دے اندر 2 مرتبہ ربیع الاول آیا حضرت ابو بکر نے نہ جشن منایا نہ منام دا حکم فرمایا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر 10 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا حضرت عثمان دے دور دے اندر 12 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر 5 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا آئیے اگے چلیے حضرت امام ابو حنیفہ دے دور دے اندر 47 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا حضرت امام مالک دے دور دے اندر 68 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا حضرت امام شافعی دے دور دے اندر 55 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا حضرت امام احمد بن حنبل دے دور دے اندر 38 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دے دور دے اندر 65 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا حضرت سلطان باہو دے دور دے اندر 67 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا حضرت بابا فرید شکر گنج دے دور دے اندر 70 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا حضرت خواجہ معین الدین اجمیری چشتی دے دور دے اندر 53 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا حضرت خواجہ قطب الدین دے دور دے اندر 52 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا حضرت علی حجویری دے دور دے اندر 62 مرتبہ ربیع الاول آیا نہ آپ نے خود منایا نہ منام دا حکم فرمایا اور دسو انہاں نوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال پیار نہیں اور فیصلہ تسی کرنا ہے اللہ نے تانوں بھی عقل سمجھ دتی ہے کل قیامت دا دن ہوئے گا اے نہ کیوں جے سانوں کسی نے دسیا ہی کوئی نہیں سی حضرات اور تو سال دے اندر ایک دن مقرر کیتا وے اور ایک دن نکلنا وے کم تو چھٹی کرنا وے بازاراں دے اندر تو جلوس نکالنا وے اور بازاراں دے اندر بھنگڑے پانا وے حضرات بازاراں دے اندر نعرے لگانا وے میلاد کا منکر روتا رہے گا اور تو سال دے اندر ایک دن نکال کے کمے میں عاشق رسولیاں میں محب رسولیاں اور جنہ زندگیاں اللہ جو دے رسول تو قربان کر دتیاں نے انہوں نے پیار نہیں سی ہے ایسی گالیاں نہیں نکالنیاں اور دسو حضرت علی حجویری رحمت اللہ علیہ اللہ دے ولی نہیں سی حضرت بابا فرید شکر گنج اللہ دے ولی نہیں سن حضرت سلطان باہو اللہ دے ولی نہیں سن امام ابو حنیفہ اللہ دے ولی نہیں سن امام شافعی اللہ دے ولی نہیں سن
امام مالک وہ اللہ دے ولی نہیں سن حضرات اسی ماننے ہاں وہ لوگ اللہ دے نیک بندے سن وہ اللہ دے ولی سن جدو تو اے نعرہ لگانا میں میلاد کا منکر روتا رہے گا اور دس تیری گل کتوں تک جاتی ہے اور جنہاں نے منایا نہیں سی پھر وہ منکر ہو گئے حضرات اسی حق بات کرن دے آتی ہیں مر جانا بے بیٹھے نہیں رہنا لیکن گل چھپانی سانو نہیں آتی جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم کسی بھی صحابی نے نہیں منایا کسی بھی تابعی نے نہیں منایا کسی بھی تبع تابعی نے نہیں منایا اور کسی بھی امام نے نہیں منایا جڑے چار امام نے امام ابو حنیفہ امام شافعی امام مالک امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کسی نے بھی نہیں منایا جاؤ کسی انہاں دی کتاب دے اندر مننا منانا تے دور دی بات ہے اے جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم ثابت کر دو اسی بھی مناواں گے او جنہاں نوں مندے جی انہاں دی منو جنہاں نوں مندے جے چلو انہاں دی من لو او سانو گالیاں کڈ دے جے جنہاں نوں تسی مندے جے انہاں دی من لو بندہ کہتا ہے میلاد اسی اس طرح منانے ہاں ابو لہب نے منایا سی کنے منایا سی بات اتوں ہی ہو رہی سی نا میلاد اسی اس طرح منانے ہاں ابو لہب نے منایا سی حضرات میں کیا ہو کہ جو منایا سی کہندا جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کے آئے نے اس دی لونڈی ہے صوفیہ اس نے آ کے آکھیا اللہ پاک نے تانوں بھتیجا عطا فرمایا وے تہاڈا مرحوم جڑا بھائی ہے انہوں اللہ نے بیٹا عطا فرمایا وے اور جڑا ابو لہب ہے انہیں اپنی انگلی دے نال اس لونڈی نو آزاد کر دیتا دیکھو میلاد منایا میں کیا انہوں نے لونڈی آزاد کر کے میلاد منایا تسی بھی کچھ نہ کچھ آزاد کرو سمجھ آ رہی ہے کہ نہیں انہوں نے لونڈی آزاد کی تھی تو تسی بھی آزاد کرو اور پھر اور تو ابو لہب دی دلیل دینا وے اور مسلمانوں واسطے جڑا غیر مسلم ہوئے وہ دی دلیل باندھی وہ دی دلیل نہیں باندھی پھر تسی ایمانداری دے نال فیصلہ کرنا میں یا تسی جھنڈیاں لاؤندے نے ساڈے پیسے دی لاؤندے نے لائٹنگ کرواندے نے اسی انہاں نوں پیسے دینے اوے اپنے پیسے لاؤندے نے سارا کچھ اپنا ہی کرتے ہیں لیکن سانو ہمدردی ہے سانو محبت ہے سانو پیار ہے اسی کہنے ہاں نبی پاک نال پیار اس طرح کرو جس طرح صحابہ نے کیتا اس طرح کرو جس طرح حضرت ابو بکر نے کیتا حضرت عمر نے کیتا حضرت عثمان نے کیتا حضرت علی نے کیتا سانو کوئی دشمنی نہیں لیکن ساڈا اینا قصور ہے اسی کہنے یار جو ایک کام کرتے جے سانو بھی وکھا دو اسی بھی مسلمان ہیں سانو مسلمان مانتے کوئی نہیں لیکن پھر بھی ہی ترلا لینے ہاں او یار ساڈے کول کلمہ سن لو اسی مسلمان ہاں سانو وکھا دو کتے لکھیا وے اسی بھی تہاڈے نال رل جائیے اور جے نہیں وکھا سکتے پھر ساڈے نال رل جاؤ یا بن جاؤ تے یا بنا لو گلا دو نے او ایک تے منو آکھیا میلاد کیوں ابو لہب نے منایا انگل دے نال لونڈی آزاد کیتی گل توجہ میرے وال رکھو جی لونڈی آزاد کیتی ایتے ہی بس نہیں پتہ کی کہندے نے او جڑی لونڈی جس انگل دے نال لونڈی آزاد کیتی سی نا جہنم دے اندر اس انگل تھانی دودھ نکلدا وے اس انگل تھانی او بولدے نے کہندے دودھ بھی نکلدا وے او میں کیا او انگل ہے کہ مجھ دا تھانے ہیں اس انگل تھانی دودھ نکلدا وے اللہ پاک نو پتا سی اینا مولویاں نے انگل تھانی دودھ کڈنا وے اللہ پاک نے پہلے اعلان فرما دیتا تبت یدا ابی لہب وتب ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان ہاتھ ٹوٹ جان تیرے انگل پیچھے رہتی اور بولو تو نہیں کہتے ٹرائی کر کے دیکھ لو ہاتھ نال نہ ہوئے تو پھر انگل
نہیں رہندی۔ اور پھر توجہ فرمایو جے ابو لہب نے میلاد منایا، کہندے نے اسی اس منانے ہاں، اور چلو ٹھیک ہے مناو، تسی اس دسو میرا سوال ہے تہاڈے اگے، اے ابو لہب میلاد منان دے نال جہنم تو بچ سکیا؟ سمجھ آ رہی ہے؟ میلاد منان دے نال ابو لہب جہنم تو نہیں بچ سکیا۔ حضرات میلاد خالی میلاد مناؤن دے نال بندہ جہنم تو بچ سکدا؟ اور جنی دیر تک میں تے تسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مشن نہیں اپناواں گے جہنم تو نہیں بچ سکتے، جہنم تو نہیں بچ سکتے۔ حضرات ابو لہب نے تاڑے بکول میلاد منایا، جہنم جا چلے گیا۔ حضرات حضرت ابو بکر نبی دے صحابہ نے مشن اپنایا، اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، اسی کہنے آقا دا مشن اپناؤ۔ میلاد دا کوئی بھی بندہ انکار نہیں کرتا، میلاد دا انکار، آقا دی ولادت ہوئی ہے، آقا دی والدہ دا نام آمینہ میں، آقا دے والد دا نام عبداللہ میں، چاچا جی اندر آجو تھی دور دور بہ گئے جی۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دادا دا نام عبد المطلب، آقا دا خاندان ہاشمی، تے جڑے نوری ہون، میں شروع تو بات کیتی ہے، جڑے نوری ہون انہاں دی ولادت جبرائیل تے کسے نو باپ دا پتا، اور جبرائیل تے کسے نو باپ دا پتا ہے، سارے یعنی چپ کر کے بیٹھے جائیں، سارے نو پتا، اور جبرائیل تے باپ دا کسے نو بھی پتا کوئی نہیں۔ جڑے نوری ہوندے نے انہاں دی ولادت نہیں ہوندی، انہاں دی تخلیق ہوندی ہے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اسی نوری نہیں مانتے، آقا نو اسی بشر ماننے ہاں، افضل ماننے ہاں، آقا نو عرفہ ماننے ہاں، بلند و بالا ماننے ہاں، لیکن نوری مانتے نہیں۔ تے جڑے نوری مانتے نے انکار بھی انہاں دا ہی ہوندا، انکار بھی انہاں دا ہوندا وے، اور نوری دی ولادت نہیں ہوندی، جڑا بشر ہوئے ولادت ہی ہوندی۔ سمجھ آئیے گی؟ ایسو میلاد منانے ہیں ابو لہب نے منایا۔ حضرات درد کر رہے ہیں، جس نبی دا مہد تسی کلمہ پڑھے آوے، اس نبی نو اللہ پاک نے بڑیاں شانہ عطا فرمایا، بڑا مقام عطا فرمایا، جیڑا آقا دی شان دا منکر اولان دی، جیڑا آقا دے مقام دا منکر اولان دی۔ حضرات نبی دے صحابہ نے نبی دے نال پیار کیتا، آقا دے نال انہاں نے محبتہ کیتیاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جنگ تبوک دے موقع تے چندے دا اعلان کیتا وے، حضرت عمر آئے نے، گھر دا ادھا سامان لے کے آئے نے، ادھا چھڈ کے آئے نے۔ آقا پوچھتے نے عمر کی لے کے آیا وے؟ حضرت عمر کہندے نے سونیا گھر دا ادھا مال لے کے آیا وا، ادھا چھڈ کے آیا وا۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ مال لے کے آئے نے، آقا فرماندے نے ابو بکر کی لے کے آیا وے؟ عرض کیتی سونیا گھر دا سارا مال لے آیا وا۔ آقا فرماندے نے ابو بکر گھر کی چھڈ کے آیا وے؟ حضرت ابو بکر دی محبت تے پیار دیکھو، کر کے دکھائے ایسی محبت آقا دے نال، اور کر کے دکھا ایسی محبت آقا دے نال، صحابہ دی محبت جیسی مثال ہی نہیں مل سکتی۔ حضرت ابو بکر کہندے نے اللہ دے رسول جی گھر دا سارا مال لے آیا وا، گھر چھڈ کے آیا وا، اللہ تے او دے رسول دی محبت چھڈ کے آیا وا۔ اور کون سردا پانی ہے، کون سردا پانی ہے، اوے آقا اتوں وار دیواں، جند اونج بھی تے جانی ہے۔
ہوندے نے، لیکن اسی الحمدللہ نبی پاک دی سیرت بھی بیان کرنے ہیں۔ اچیاں نے شاناں سرکار دیاں، اچیاں نے شاناں سرکار دیاں، سونے من مونے من ٹھار دیاں، سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے او میرے نبی دیاں شاناں، سارے نہیں بولے، اچیاں نے شاناں سرکار دیاں، سونے من مونے من ٹھار دیاں، سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے او میرے نبی دیاں شاناں، او میرے نبی دیاں شاناں بلے بلے، او میرے نبی دیاں شاناں بلے بلے۔ او مارے موٹی شیر اسی پڑھ دیا، اسی کہنے ہیں آقا علیہ السلام دا مشن اپناؤ، آقا دی سیرت اپناؤ، آقا دی سیرت عمل کرو۔ اور جنہ صحابہ دے بارے اللہ نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، انہاں صحابہ دی سیرت عمل کرو، انہاں صحابہ جیسا عمل کرو گے اللہ دنیا بھی بہتر کر دے گا، رب آخرت بھی بہتر کر، رب آخرت بھی بہتر کر دے گا۔ حضرات پورا دین اسلام کیڑی زبان سے نازل ہویا ہے؟ اور پنجابیوں بولو کیڑی زبان سے نازل ہویا ہے؟ عربی دے وچ۔ اینا بھی ہوتا کہ نہیں پورا دین اسلام عربی سے نازل ہویا ہے۔ حضرات پورا دین اسلام عربی سے نازل ہویا ہے، سمجھدار بیٹھے جے، دنا بیٹھے جے، اللہ پاک نے تانوں دین اسلام دی دولت نال نوازیا ہے، پورا دین اسلام عربی دے وچ نازل ہویا ہے۔ دسو اے جڑا جشن ہے اے عربی دا لفظ ہے؟ وہ سمجھ آ رہی ہے کہ نہیں؟ اے جا لفظ اے اردو دا بھی عربی دا نہیں، دین اسلام جی عربی دا نازل ہویا ہے، اردو کتوں آ گئی؟ میلاد عربی دا لفظ ہے، جشن اردو دا ہے، اے اردو عربی کٹھی مکس کر چھڈی، اے ملک شیک بنا چھڈیا، اے اردو عربی پورا دین اسلام عربی جا نازل ہویا۔ وہ ایتے ہی سمجھ لو اے جڑا جشن عید میلاد النبی لفظ بنایا میں اسی رل مل کے خود بنایا، ایسی خود بنایا وے، دنیا دی کسے کتاب کے اندر جاؤ سرچ کر کے دیکھ لو، یہ پوچھو مولویاں دے کولو، مننا منونا بات ہی گل، بس اینا پوچھ لو جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم یہ لفظ کتنے لکھیا، کیڑی حدیث سے لکھیا؟ جی تو تھانوں کوئی بکھا دے سانوں بھی دسیو جے رل مل کے عمل کران گے اپنی غلط فہمی دور کران گے، جے کوئی بکھا دے اوئے او بندے دا پتر بنو، جے کوئی بکھا دے تے دسنا وے سانوں، اسی بھی اپنی اصلاح کران گے، گل نوں مناں گے، اڑاں گے نہیں، اڑنا کام شیطان دا وے، مسلمان دا کام اڑنا نہیں ہونا چاہیے، کوئی بکھا دے تے اسی مناں گے، جے کوئی نہ بکھا سکے تے پھر ساڈی مننی چاہیے، بلکہ ساڈی نہیں قرآن دی حدیث ہی مننی چاہیے۔ نبی پاک علیہ السلام دے نال سانوں پتہ کتنا پیار ہے، کتنی محبت ہے، اسی شعراں دے اندر تذکرہ کرنے تے آقا دا کرنے، جب قرآن پڑھیے تے آقا دا تذکرہ، جے حدیثاں پڑھیے تے آقا دا تذکرہ، اور شعراں دے اندر بھی اسی شرک نہیں کرتے، بدعت نہیں بلاندے۔ آخر لے شعر سنا کے میں اپنی بات کو ختم کر لگا ہے۔ بڑے لوگ ویکھے گفتگو کردے، سارے دی بات نہیں آئی ہے، اور جڑا دوسرا محلہ ہے بلکہ اس سے جڑا تیسرا محلہ ہے وہ ماڑی جی بندہ گل کرے تے کوئی کپ پانی شروع کر دے، واہ واہ کیا ہی بات، بڑی بات ہے، تانوں شعر سنائی دے قرآن دی سسرے تری بات نہیں کرتے۔ بڑے لوگ ویکھے گفتگو کردے،
بڑے لوگ ویکھے گفتگو کردے پر میرے نبی جئی گفتگو کوئی نہ لکھا منا جے عطر گلاب ہووے پر سونے دے پسینے جئی خوشبو کوئی نہ بڑے لوگ آئے اس جان اندر عزتاں والے پر میرے نبی جئی آبرو کوئی نہ لکھا وادیاں عالی جہان اندر پر سونے دے دیس جئی کوئی جو کوئی نہ ساڑی دے ہے جے محبت ہے جے ساڑا پیار نہ نبیاں جو کوئی نبی ساڑے نبی نہ رل سکتا ہے نہ شہران دے اندر کوئی شہر میرے نبی دے شہر دا مقابلہ کر سکتا حضرات اسی اونا ذرات اونا کینکریاں دے نال اونا پہاڑاں دے نال اونا صحابہ دے نال اسی محبت کرنی ہے جنہوں نے نبی پاک نے محبت کی اور جہدی نسبت کالی کملی والے دے نال جوڑ جاوی اسی اودا بھی احترام کرنا اور ساڑی محبت ساڑا پیار اور جڑی چیز مکہ مدینہ دے بازاراں دے اندر گھوم کے آ جائے جتے میرے نبی دیاں تلیاں مبارک لگیاں سن اور گئی پاکستان جو گھوم کے اتھوں آئی اسی اودا بھی احترام کرنا اسی اودا بھی احترام کرنے ہیں تو جے کوئی حال بھی نہ منن تے اسی دعا کریں گے اللہ پاک انہوں ہدایت عطا کر دے لان تان تے اسی کو نہیں کرنی گالاں اسی کو نہیں کڈنیاں پورا پرا دیاں گلاں سانوں کو نہیں آندیاں ساڈے کول جے کسی نے سننا ہوے ساڈے کول جے کسی نے آنا ہوے یا تے قرآن سنے گا یا آقا دا فرمان سنے گا اللہ دے کول دعا ہے اللہ پاک سانوں قرآن و حدیث سمجھ کے اے دے مطابق عمل کرنے توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین